من بعد نبی دین جا سلطان علیہ اللہ جے گھر پاک جو مہمان علیہ اللہ جے گھر پاک جا مہمان علیہ ایہو قرآن با شاہد ایہو قرآن علی اللہ جڑی سرکار نہیں اتے محمد جہی دربار نہیں علی جڑا پہلوان نہیں تے حسین جڑا لجپال نہیں او جدا پنجتن نال پیار نہیں اودے کلمے تے اعتبار نہیں سہیل جان